جدوں بھی جاوے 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 ہوا مدینے جدوں بھی جاوے ہوا مدینے نبی نو سلام آکی جدوں بھی جاوے ہوا مدینے نبی نو سلام آکی جدوں بھی جاوے ہوا مدینے نبی نو ساڈا سلام آکی تو اوتھوں ہو کے تو اوتھوں ہو کے نجف نو جاوی تو اوتھوں ہو کے نجف نو جاوی علی نو سلام آکی تو اوتھوں ہو کے نجف نو جاوی علی نو سلام آکی تو اوتھوں ہو کے نجف نو جاوی علی نو سلام آکی ہوائے حضور دے روزے تو ہو کے تو جاوی جنت البقیع ولی حضور دے روزے تو ہو کے تو جاوی جنت البقیع ولی تو سر چکا کے تو سر چکا کے تو سر چکا کے جناب سرور تینو سلام آکی تو سر چکا کے جناب سرور تینو سلام آکی تو سر چکا کے جناب سرور تینو سلام آکی تو سر چکا کے جناب سرور تینو سلام آکی تو سر چکا کے مجھے آگے بڑھنا تھا شعر کے لیے آپ نے کہا دوبارہ نہائے حضور دے روزے تو ہو کے تو جاوی جنت البقیع والے تکری کی تو سر چکا کے تو سر چکا کے تو سر چکا کے جناب سرور تینو سلام آکی تو سر چکا کے جناب سرور تینو سلام آکی وہ گھر کے جس میں ہر کوئی آلہ دکھائی دے وہ گھر کے جس میں ہر کوئی آلہ دکھائی دے اس گھر میں بھی بس ایک ہی زہرا دکھائی دے وہ گھر کے جس میں ہر کوئی آلہ دکھائی دے اس گھر میں بھی بس ایک ہی زہرا دکھائی دے آنکھیں علی کی کرتی ہیں آنکھیں علی کی کرتی ہیں آنکھوں پہ اپنی رشک جب جب انہیں بطول کا چہرہ دکھائی دے نی ہوائے اسی تقاضائے بشریت تے جا نہیں سکتے سر جھکا کے جناب سرور تینو سلام آکی سر جھکا کے جناب سرور تینو سلام آکی اللہ توڑے نصیب کرے جنت البقیع جانا اللہ کر کے سارے چلے جان جنت البقیع اے گل یاد رکھو جناب سیدہ دے نال بالکل جناب سیدہ دے نال بالکل جناب سیدہ دے نال بالکل بھائی حسن بادشاہ دی تربت جناب سیدہ دے نال بالکل بھائی حسن بادشاہ دی تربت
نبی دے دھوتے نبی دے دھوتے نبی دے دھوتے عمران دے پوتے نبی دے دھوتے عمران دے پوتے نبی دے دھوتے عمران دے پوتے سخی نو سادا سلام آکی نبی دے دھوتے عمران دے پوتے سخی نو سادا سلام آکی نبی دے دھوتے عمران دے پوتے سخی نو سادا سلام آکی نبی دے دھوتے عمران دے پوتے سخی نو سادا سلام آکی جناب سیدہ جناب سیدہ تے نان بالکل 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 پئی حسن بادشاہ دی تربت کری کی نبی دے دوتے نبی دے دوتے عمران دے پوتے نبی دے دوتے عمران دے پوتے نبی دے دوتے عمران دے پوتے سخی نو سادا سلام آکی نبی دے دوتے عمران دے پوتے سخی نو سادا سلام آکی جدوں بھی جاوے ہوا مدینے نبی نو سادا سلام آکی تو اوتھو ہو کے نجف نو جاوی تو اوتھو ہو کے نجف نو جاوی علی نو سادا سلام آکی تو اوتھو ہو کے نجف نو جاوی علی نو سادا سلام آکی تو اوتھو ہو کے نجف نو جاوی تو اوتھو ہو کے نجف نو جاوی تو اوتھو ہو کے نجف نو جاوی علی نو سادا سلام آکی کلیم اللہ صاحب جے جان ہوئے عراق والے تو جاوی کربو بلا دے پاسے جے جان ہوئے عراق والے تو جاوی کربو بلا دے پاسے جے جان ہوئے عراق والے تو جاوی کربو بلا دے پاسے کری کی شہید اعظم شہید اعظم شہید اعظم حسین بن علی نو سادا سلام آکی شہید اعظم حسین بن علی نو سادا سلام آکی شہید اعظم حسین بن علی نو سادا سلام آکی شہید اعظم حسین بن علی نو سادا سلام آکی حضور دے حضور دے روزے تو کے حضور دے روزے تو کہ میں عالم تخیلات چ ہوا نہ گل کر سکتا ہوا دس کہ حسین جانتے حسین جانتے میں پوچھے عوانوں کے اگے بھی دس کی جان دے انہیں دسیا کہ دیار نور بسانا حسین جانتے ہیں میں کہ اگے کہنے لگی زمین مولا بنانا حسین جانتے ہیں میں کہنے لگے پتہ دی گل سن اگر خدا سے ملنا تو پھر حسین سے مل
اگر خدا سے ملنا تو پھر حسین سے مل. میں کیا کیوں انہیں کیا تجھے خدا سے ملانا حسین جانتے ہیں, تجھے خدا سے ملانا حسین جانتے ہیں. حضور دے روزے تو ہو کے تو جامی جنت البقیع دے والے تکری کی. تو سر جھکا کے جناب سرور تیر سانا سلام آکی. تو سر جھکا کے جناب سرور تیر سانا سلام آکی. میں کوئی فاروق اعظم چوک دی وجہ تو نہیں پڑھن لگا, میں اپنا عقیدہ پیش کرنا. ابو بکر عمر عثمان حیدر. سبحان اللہ. واہ. ابو بکر عمر عثمان حیدر سی جتھے بہ کے دیدار کر دے. تو اس نگر دے ہر ایک محلے گلی نو سادا سلام آکی. تو اس نگر دے